میرے دوستا تیرے باپ دی میت پئی ہوئے میں وینا تو کیویں گلیاں سجانا ہے اے فاطمہ دا بابا ہے جی میت پئی ہے اج تینوں گلیاں سجانیاں سج رہیاں نے اے حسن حسین دا نانا ہے جی میت پئی ہے اج تینوں ڈھول وجانے سجن دے نے اج تینوں سبیلاں لانیاں سج رہیاں نے اللہ اکبر کبیرہ مولوی زہر دا پیالہ پی لیندا کدی گلیاں نہ سجاندا کدی کیک بنا کے او دے نبی پاک دا نام لے کے اتے چھری نہ چلاندا مر جاندا پر کم نہ کردا ادھر فاطمہ آئیاں نے تینوں جشن پہ سوچ دینے نبی دیاں جدائیاں ویکھ لے میرا نبی جدائی دے کے گیا ہے صحابہ دے اوپر غماں دے پہاڑ ٹوٹ جاندے نے ادھر اماں جی فاطمہ آئیاں پتا چلیا فاطمہ تیرے باپ دا آخری وقت آ گیا ہے اللہ اکبر کبیرہ فاطمہ آئیاں اپنے بابا دے کول تے آ کے میرے نبی علیہ السلام دے کول رون لگ پئیاں آقا نے اشارے نال کول بلایا فرمایا فاطمہ میرے کول ہو جا میرے نبی آندے نے حضرت فاطمہ دے کان دے اندر کوئی گل گئی اماں جی فاطمہ رون لگ پئیاں تھوڑی دیر گزری آقا نے پھر اشارہ کیتا فرمایا فاطمہ میرے کول ہو جا فاطمہ کول ہویاں منی نبی نے پھر کوئی گل کہی فاطمہ ہسن لگ پئیاں آخری گلاں پھر حضرات میرا سلام ہے نبی علیہ السلام نے کوئی گل کہی فاطمہ ہسن لگ پئیاں آقا فوت ہو گئے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے آندیاں نے میں فاطمہ کولوں پوچھیا فاطمہ تے معاملہ کی سی پہلے رون لگ پئی سیں پھر ہسن کیوں لگ پئی سیں اماں جی فاطمہ کہن لگیاں جدوں میں پہلے کن میں اپنے ابا جی دے کول کیتا سی تے میرے باپ محمد صلی اللہ علیہ وسلم میرے ابو جان نے مینوں کیا سی فاطمہ میں دنیا تو جان لگا ماں آج تو بعد تینوں تیرا بابا نظر نہیں آئے گا آج تو بعد حسن و حسین نو نانا نظر نہیں آئے گا آج تو بعد 1,24,000 یا چند ہزار صحابہ نو اونا دا امام نظر نہیں آئے گا اونا دا مرشد نظر نہیں آئے گا اونا دا رہبر نظر نہیں آئے گا اونا دا آقا نظر نہیں آئے گا فرمایا فاطمہ آج میں دنیا چھڑ کے چلا ماں اے نہیں کیا فاطمہ میں مرم تو بعد دوبارہ زندہ ہو جاواں گا جی میں اج دا مولوی آندا ہے نبی پاک نو آن دی آن موت آئی سی تھوڑی دیر واسطے موت آئی سی فرمایا فاطمہ ہن تیری میری ملاقات حوض کوثر تے ہوئے گی تے دوجی وار جدوں میں کن نیڑے کیتا اماں جی فاطمہ آندیاں نے میں گل سن کے رون لگ پئی تے جدوں دوجی وار میں کن نیڑے کیتا تے میرے بابے نے مینوں کیا فاطمہ ایک گل اور سن لے میرے فوت ہون تو بعد سب تو پہلے میرے خاندان دے وچوں جیڑی بی بی فوت ہوئے گی وہ فاطمہ تو ہوئے گی تے دوجی گل فاطمہ سب تو پہلے پورے خاندان دے وچوں میرا رب میری ملاقات تیرے نال کروائے گا تیرا کیویں دل کردا ہے جس دن میرا نبی فوت ہویا تو گلیاں نو سجائیں حضرات افسوس دی گل ہے اج 12 ربیع الاول ہوندا ہے میں وینا واں میں ایتھے گلیاں سجائیاں جاندیاں نے بازار سجائے جاندے نے ایتھے محلیاں دے اندر ڈھول وجائے جاندے نے چوکاں چرستیاں تے خسرے نچائے جاندے نے گانے لگائے جاندے نے جھنڈیاں لائیاں جاندیاں نے میرے دوستا تیرے باپ دی میت پئی ہوئے میں وینا تو کیویں گلیاں سجانا ہے اے فاطمہ دا بابا ہے جی میت پئی ہے اج تینوں گلیاں جانیاں سوچ رہیاں نے اے حسن حسین دا نانا ہے جی میت پئی ہے اج تینوں ڈھول وجانے سجن دے نے اج تینوں سبیلاں لانیاں سوچ رہیاں نے اللہ اکبر کبیرہ مولوی زہر دا پیالہ پی لیندا کدی گلیاں نہ سجاندا کدی کیک بنا کے او دے تے نبی پاک دا نام لے کے اتے چھری نہ چلاندا مر جاندا پر کم نہ کردا مرنا گوارا تو کر لیندا پر کام بولو تے صحیح نبی پاک دا نام اتے لکھیا ہوندا محمد رسول اللہ تے مولوی کٹ رہا صلی اللہ علیہ وسلم کٹ کے کی کہہ رہا ہیپی برتھ ڈے ٹو یو محمد صلی اللہ علیہ وسلم اے دین ہو سکتا
اس کتاب کے اتارن والے دی قسم اٹھا کے آنا لوگوں بدعت ہو سکتا دین نہیں ہو سکتا. تو نبی دا نام آپ لکھ کے اتنے چھری چلانا گستاخ وہابیاں نو آنا. صلح حدیبیہ دا موقع جڑیاں شرطاں طے پائیاں نے نا مشرکین دے اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے وچکار، او شرطاں دے اندر او شرطاں دے اوپر نبی پاک نے لکھیا سی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. یہ کہن لگے اے جی سانو سب کچھ منظور ہے لیکن جڑا محمد رسول اللہ لکھیا ہے نا رسول اللہ کٹ دیو. میرے نبی نے عمر نو کیا علی نو کیا فرمایا کٹ دیو. فرمایا سونیا ساڈے ہاتھ کٹ سکتے ہیں اسی رسول اللہ نہیں کٹ سکتے. میرے نبی نے آپ قلم پھڑ کے اتنے پھیریا کسی صحابی نہیں پھیریا. جی نبی دا نام لکھ کے چھری اتنے چلانا گوارا کر سکتے ہو تسی؟ اللہ اکبر. اوتھے قلم پھیریا نام نہیں کٹیا جا سکتا، چھری نہ کٹنا گوارا ہے. تینوں جشن دی سوچ دی ہے. ربیع الاول آ رہا ہے انشاءاللہ، وفات النبی دا جمعہ پڑھاواں گا. اج تے رکھیا ہاتھ ہولا، اودن دساں گا کہ لوگوں 12 ربیع الاول دی اصل حیثیت کی ہے، شرعی حیثیت کی ہے. اور انشاءاللہ اینا دے حوالے ہی دیاں گا جدے اندر لکھیا ہوئے گا کہ 12 ربیع الاول نبی پاک دی وفات ہوئی. ویڈیو دیکھنے کا شکریہ. مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب ضرور کریں.